رحمت اللہ علیہ دا گھر ایتھے ہندوستان وچ دلی دے تو دلی سی. آپ نے اپنے گھر دے نال ایک مدرسہ بنایا سی. مدرسے دا جڑا احاطہ سی کھلا سی لمبا چوڑا سی. اس احاطے دے اندر ایک اورنگزیب دے گھر وچوں دروازہ نکلیا سی. آپ دے محل دا دروازہ مدرسے دے اندر نکلیا ہویا سی. ایک دروازہ طالب علم دا مسجد دے اندر نکلیا ہویا سی. آپ دے اصول سا رات نو جدوں اندھیرا چھا جاندا سی اورنگزیب عالمگیر دے مدرسے دے اندر اعلان ہوندا سی سارے طالب علم عشاء دی نماز پڑھن واسطے مسجد وچ چلے جان. جدوں طالب علم مسجد چلے جاندے سن دروازہ مدرسے دا بند ہو جاندا سی. اورنگزیب دے محل دا دروازہ کھل جاندا سی تے بیبییاں نو اجازت ہوندی سی مدرسے دے اندر آن کے باہر پھر لو. بیبییاں مدرسے آ جانیاں سن. اے دین والے مدرسے دے اندر باہر بیبییاں آئیاں نے. ادھر وی اورنگزیب عالمگیر رحمت اللہ علیہ دے خاندان دیاں عزتاں دین والے مدرسے وچ آئیاں نے. آن کے پھردیاں ایک طالب ایک بی بی سی خاندان شاہی خاندان دی نیک سیرت بیٹی سی. اس نے نماز نیت لئی مدرسے دے اندر جتنا وقت ایتھے گزرے گا میں نماز پڑھ لینی ہوں. نماز نیتیاں انہیں وچ قرات کوئی لمبی کر لئیے. سورت یاسین شروع کر دیتی یا وڈیاں سورتاں شروع کیتیاں نے. اوندے نفل لمبے ہو گئے. ادھروں کوتوال نے آواز ماری بیبیاں ساریاں اندر چلیاں جاؤ مدرسے دے طالب علم اندر آنا چاہندے نے. ذرا جاگتے سے گل بڑی قیمتی ہے ضائع نہ کر دیں. اکھاں کھول کے آخنا سبحان اللہ. نوجوان ساریاں بیبیاں جدو اندر چلیاں گئیاں نے او بچی نے نماز نیتی ہوئی. انہیں کہا سلام نماز پوری کراں گی تے اندر چلی جاواں گی. اس بی بی نماز پڑھدیاں دروازہ شاہی محل دا بند ہو گیا. جدو دروازہ بند ہویا ادھر آواز آئی کہ بیبیاں اندر چلیاں گئیاں نے. لو جی طالب علماں دا دروازہ کھل گئی. طالب علم اپنے اپنے کمرے دے اندر آن کے کوئی سو گیا کوئی پڑھن لگ پے. جدو بی بی نے نماز پوری کیتی 16-17 سالہ دی نوجوان عورت سی نماز پوری کیتی ہے. مسلمان ویرا او محل دے دروازے دے قریب گئی ویکھیا تے دروازہ بند ہے. دروازہ کھڑکایا دروازہ کھلیا نہیں. لا الہ پڑھن والیا عورت رات سردی دی سی. نوجوان نے عورت نے ویکھیا ایک نوجوان کتاب لئی دیوا بال کے کتاب پہ پڑھ جاوے. عورت نے سوچیا کہ رات سردی وچ کیویں گزاراں گی. رات جا نوجوان دے دروازے اگے برقع پایا ہویا ہے سر تو پیرا تک لکی ہوئی ہے. نوجوان دے دروازے اگے جا کھڑی ہوئی. نوجوان دی اچانک نگاہ پئی ویکھدا ہے انج لگدا ہے جویں شاہی خاندان دی عورت کوئی مدرسے رہ گئی ہے. خیال آیا کہ بالکل شاہی خاندان دی بی بی. اشارہ کردا ہے اے مسلمان دی بیٹی شاہی خاندان دی عورت آ میرے بسترے دے اندر آ جا. آپ نے اس نوجوان نے چراغ پکڑے اپنا کتاب پکڑیے باہر مدرسے دے صحن وچ چلا گیا وے. باہر صحن دے اندر جا کے انہیں بیٹھ دیا اے پڑھنا شروع کر دیتا سو. اے پڑھدیاں عورت اندر جوان عورت کلا طالب علم باہر بیٹھا ہوئے. ادھر ویکھ اے پڑھ رہے کتاب پڑھدیاں شیطان نے خیال پائے اے نوجوان عورت خوبصورت کلی تیرے کول جو چاہے تو کر سکنا ہے تینوں کوئی روکن والا نہیں.
جو ہی خیال آئے نوجوان نے آکھیا ہوئے نوجوانا شیطان نے خیال پائے عورت لے ویکھ نوجوان آندے اپنے رب والے ویکھ نفس نے آکھیا عورتی عشق رسول نے آکھیا اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے انج کرنا نہیں آندا ہن ویکھے گا ہن خیال لے جاویں گا نوجوان نو جو ہی خیال عورت آیا سی اپنے عشق نو پکیاں کرن واسطے اے چراغ دی جڑی لائٹ بلدی سی روشنی چراغ دی اگ بلدی سی جان دے ہوو گے جنہ چراغ ویکھے نے اوے اونے اوتے اپنا انگوٹھا اگ تے کر دتا اے اگ دے اوتے انگوٹھا رکھیا وے انگوٹھا سڑدا رہیا اے ماس پنگڑن لگ پیا جدوں ماس پنگ لیا وے پھر آندا ہن سنا ہن خیال لے آویں گا ہن عورت دا خیال لے آویں گا کلی عورت اے چھٹ پڑدا رہیا ایویں کچھ وقت گزریا شیطان نے پھر حملہ کیتا نوجوان نو پھر خیال آ گیا کلی عورت ہی اندر چلا جا پھر آندا ہے دجی انگلی اگ تے رکھ دتی ہائے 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 دوسری انگلی اگ تے رکھی او بیلیا کچھ پان واسطے کچھ کھونا پیندا اے اگ دے اوتے انگلی ساری ساڑ لئی ماس سڑ گیا سارا ادھر وے ادھر عورت اندر ویکھ رہی ہے نوجوان اپنا ہاتھ پیا ساڑ دے عورت سمجھدار سی او سمجھ گئی ضرور دے ذہن وچ خیال آ رہے بھی عورت کلی ہے اے اپنے آپ نو پکیاں پہ کر دے ویلا لنگیا ادھر وے پھر خیال آیا اگلی انگل رکھ دیتی ایویں جدوں خیال آوندا سی انگل اگ تے رکھ دیندا سی چراغ دی لائٹ تے انگل رکھ دینی ادھر سرگی ہو گئی صبح دا وقت ہویا وے ساری رات نوجوان نے اپنی انگلاں ساڑدیاں اے ہڈیاں تو ماس لے گیا اے ماس سڑ گیا وے اے چیخدا چلاندا نوجوان سسکدا اے آندا درد ہوندی اے جو ہی خیال آوندا اے ہاتھ سارا جل گیا وے نوجوان نے اپنا کپڑا ولیٹے ہن فجر دی نماز پڑھی گئی شاہی محل دے اندر اعلان ہویا کہ خاندان دی ایک عورت جوان بچی تلاش کیتی تے لبھی نہیں انہاں کہا بچی کتھے تلاشی لیندیاں آ گئے اوے مدرسے دے اندر اس نوجوان دے کمرے وچوں عورت مل گئی وہی نوجوان دے کمرے وچوں عورت تلاش ہو گئی اورنگزیب رو آکھدے نے اورنگزیب تواڈے خاندان دی عورت اس مدرسے دے طالب علم دے کمرے وچوں برآمد ہو گئی اے رات نوجوان دے کمرے وچ عورت رہ گئی اورنگزیب عالمگیر کون سی جن دی ساری زندگی تہجد دی نماز قضا ہوئی نہیں اورنگزیب دے استاد سن ملا جیون رحمت اللہ علیہ آپ جدو دنیا تو گئے نے آپ نے فرمایا میرا جنازہ وہ بندہ پڑھائے گا جن دی ساری زندگی تہجد دی نماز قضا نہیں ہوئی جنازہ استاد دا رکھیا گیا صفاں بن گئیاں اعلان ہو گیا اس جنازے وچ کوئی ایسا بندہ ہے وے جن دی ساری زندگی تہجد دی نماز قضا نہیں ہوئی انتظار کردیاں کوئی بندہ اگے نہیں آیا آخر اورنگزیب خود مسلے تے آ گیا تے اللہ اکبر کر کے جنازہ پڑھا دیتا وے دنیا سلام پھیرن تو بعد بھج کے آئی ویکھیے او بندہ کون ہے جن دی ساری زندگی تہجد دی نماز قضا نہیں ہوئی جدو آن کے ویکھیا تے جنازہ پڑھان والا کوئی دنیا دا بندہ نہیں سی اے بر صغیر دا بادشاہ اورنگزیب عالمگیر سی آپ نے فرمایا الحمد
الحمدللہ فقیر دی ساری زندگی تہجد دی نماز قضا نہیں ہوئی، میں چوری تہجد پڑھدا سا، ایندا صرف میرے رب نو تے مینوں پتا سی، میں اپنے غلام نو بھی کدی نہیں سی دسیا، پر اج اپنے استاد دے جنازے نے اے راز کھول چھڈیا اے۔ استاد دے جنازے نے اج راز کھول دتا ہے، اساں تے چوری پڑھدے رہے ہیں تہجد تے میں کہ ہوے اللہ دا ولی تے او بھی شرط ایویں دی نہیں رہندا جیڑی پوری نہ ہونی ہوے۔ او جاندے سن کوئی بندہ ایویں دا ہے جڑا میرا جنازہ پڑھا لے گا۔ اللہ اکبر، ایڈی شان والا بادشاہ، لوکاں دیاں لٹیچیاں عزت کوئی ڈاکو لے گئے نے تے رات پھڑ کے لیاون والا بادشاہ اپنی عزت نال انج ہو گیا۔ شاہی خاندان دی عزت نوجوان دے کمرے وچ رات رہ پئی۔ اورنگزیب عالمگیر نے فیصلہ فرمایا بیٹی تلاش ہو گئی، شاہی خاندان دی بیٹی۔ آپ نے دوروں ویکھیا، فرمایا اس خاندان دی بیٹی میرے اکھاں دے سامنے نہ لیاندی جاوے۔ جلاد نو حکم دیتا فوراً اندا سر قلم کر کے نو کتیاں کے سٹ دیتا جاوے۔ بیٹی بول کے آندی ابو جی فیصلہ فرما دیتا جے۔ ابو جی اگر انج فیصلے فرماندے رہے تو پھر تے کمائی نہیں ہونی، فیصلہ ہو گیا۔ ابو جی کدی تہاڈی کچہری انج بھی فیصلہ ہویا کہ ایک پاسے دی گل سن کے فیصلہ کر دیو؟ بولو تو صحیح نا۔ ابو جی ایک پاسے دیاں گلاں سن کے فیصلہ کیتا جے۔ میں کمرے وچوں برآمد ہو گئی ہاں، رات میں نوجوان دے کمرے وچ رہی ہاں، ٹھیک ہے مینوں قتل کر دیتا جاوے، میرا سر قلم کر دیتا جاوے، پر میری بھی کچھ سنی جاوے۔ دس کی کہنا چاہنی؟ بیٹی آندی ہے جڑے نوجوان دے کمرے وچ میں رات رہی ہاں اونوں کچہری وچ بلایا جاوے۔ بولو تے صحیح آ۔ اس نوجوان نو سارے دے سامنے عدالت وچ کھڑا کیتا جاوے۔ بادشاہ دے سامنے جدوں نوجوان آیا وے، اس نوجوان نے اپنے ہاتھ دے اوتے کپڑا ولیٹیا ہوا ہے، ہاتھ تے کپڑا ولیٹیا نوجوان نے۔ عورت آخدی ابو جی اس نوجوان نو آنکھوں ہاتھ تو کپڑا لاوے، ہاتھ تو کپڑا لایا وے۔ نوجوان دا سارا ہاتھ جلیا پیا وے، سڑیا پیا وے۔ اورنگزیب عالمگیر حیران ہو گیا ہے، اے بچیا طالب علم اے کی کیتا ہی، ہاتھ تیرا کیویں سڑیا وے؟ عرض کردے سونیا شاہی خاندان دی بی بی اے غلطی نال مدرسے رہ گئی، ادھروں دروازہ بند ہو گیا سی، میرے کمرے دے اندر آئی، میں اپنا بسترے وچ جگہ دتی ہے، اپنا چراغ تے کتاب چک کے باہر صحن وچ چلا گیا۔ میرے ذہن وچ خیال آیا اندر جوان عورت ہی کلی آ، اندر چلا جا۔ میں اپنا انگوٹھا تے رکھیا ہے، پھر خیال آیا اندر عورت کلی ہے، میں اپنی انگلاں نو جوش دیندا رہیا، ساڑدا رہیا، اگ تے تڑفدا رہیا واں، پر کمرے وچ نہیں گیا، اے سارا ہاتھ ساڑ لیا اے، اپنی جوانی نو داغ نہیں لایا اے، اپنے آپ نو بچا کے رکھیا وے۔ جدوں سارے بندیاں دے سامنے نوجوان دا ہاتھ سڑیا ویکھیا تے گواہی پکی ہو گئی بھی عورت پاک دامن ہے، اے بچی پاک دامن ہے۔ آخر بچی کیڑے باپ دی سی جیڑا باپ ساری زندگی ہاتھ نال قرآن لکھدا سی۔
کہ ساڈا بادشاہ سی آپ مر جو گئے ہاں لنڈی کوتل دے ہتھی چڑھ کے کوئی کیڑا بادشاہ کو کیڑا بادشاہ اور جنہوں حالی پتا کو نہیں ہے بےلیا بادشاہ دے کنوں نے ابھی جو انہوں نے ہتھی چڑھیا سی ویکھے نے ایویں دے گدڑ سانو کی پتا شیر کیویں دے ہوندے سن خیر بادشاہ نے آخیا میری بیٹی دا حیا کیتا ہی اوے طالب علم دین پڑھن والیا میرے نبی فرمایا کہ جدو تساں اپنی بیٹی دا نکاح کرنا ہوئے چار وجہ تو نکاح ہوندا ہے عورت نال لے مالہا والے حسبہا والے جمالہا والے دینہا اوندا مال ویکھ کے اوندا حسن ویکھ کے اوندی برادری ویکھ کے اوندا دین ویکھ کے آپ نے فرمایا فاظفر بذات الدین تربت یداکا تساں میرے غلاموں نہ مال ویکھیا جے نہ حسن و جمال ویکھیا جے نہ برادری ویکھیا جے جدوں وی نکاح کریا جے میرا دین ویکھیا جے اورنگزیب عالمگیر رحمت اللہ علیہ نے فرمایا اے نوجوان جس عورت دی عزت تو محفوظ کی تھی کلی دی اپنا ہاتھ ساڑ لئی اورنگزیب پوری کچہری اعلان کرتے میں اپنی بیٹی دا رشتہ نکاح تیرے نال ہی پڑھانا چاہنا وا